رحمان بھی بڑے رحیم بھی بڑے، بنی اسرائیل دا بڈھا انہا بابا ہو گیا جے 500 سال عمر لنگ گئی، سر دے بال سفید ہو گئے، داڑھی دے بال سفید ہو گئے، جسم دے بال سفید ہو گئے، ہاتھ کمبن لگ گئے، پیراں وچ طاقت نہ رہی، دماغ جواب دے گیا، ہر طاقت کمزور ہو گئی، سردیاں دا سرد موسم آ گیا، بدلا نے چادراں تان لیاں، بارش شروع ہو گئی، سردی ڈبل ہو گئی، اللہ اللہ بڈھا کمبن لگ گیا تے کمبدیاں پترا نو ساد ماریا، پترا نے توجہ نہ دیتی، دھیاں نو ساد ماریا، دھیاں نے دھیان نہ دیتا، گھر والی نو ساد ماریا، گھر والی نے کنڈی لا لئی، بڈھا رون لگ گیا تے کہن لگا عرشاں والیا کدی تیو بھی وقت سن، مینوں اپنی جوانی تے بڑا ناز سی، مینوں اپنی قوت تے بڑا ناز سی، مینوں اپنی برادری تے بڑا ناز سی، مینوں اپنے بچیاں تے بڑا ناز سی، اللہ میرے سارے ناز ٹوٹ گئے، اج سارے رشتے چھٹ گئے، بیٹیاں توجہ نہیں دیتی، دھیاں دھیان نہیں دیتا، گھر والی بوا بند کر لے، پر سونیاں تو تے جاننا آج میرے سارے ناز بھی ختم ہو گئے، میرے سارے نخرے بھی ختم ہو گئے، انہا ضرور ہے میں سنے آئے رات نو چودریاں دے دروازے بند ہوندے نے، سرداراں دے دروازے بند ہوندے نے، بادشاہاں دے دروازے بند ہوندے نے، پر میں سنے آئے تیرا بوا کدی بند نہیں ہویا۔ تنگ دستی کے عالم میں جو میں گھبراتا ہوں تو درے غیر پہ جاتے ہوئے شرماتا ہوں، محتاج کو ہاتھ پھیلانے میں غیرت کیسی، شرم اتنی ہے، اچھی سبحان اللہ، شرم اتنی ہے کہ بندہ تیرا کہلاتا ہوں، یا اللہ میں بندہ تیرا ہوں، تو داتا میرا ہوں، میں منگتا تیرا ہوں، تو سخی میرا ہوں، میں تیرے کولو سوال نہ کراں تے کس کولو کراں، میرے اللہ سونے میرے پلے نماز کوئی نہیں، میرے پلے رکوع کوئی نہیں، میرے پلے سجدے کوئی نہیں، میرے پلے نیکی کوئی نہیں، میرے پلے صرف داڑھی دے چٹے وال نے، میرے سر دے سفید وال نے، تے میں سنے تو سفید والاں دا حیا کرنا ہے، اللہ میرے سفید والاں نو دیکھ دیاں میری دنیا میں اچھی کر دے، میری آخرت بھی اچھی کر دے۔ اللہ نے وہی بھیجی، فرمایا خلیل، عرض کی دیجی رب جلیل، فرمایا جلدی جلدی جاؤ، میرے بیمار بندے دی بیمار پرسی کر گیا ہو، سوچن لگ گئے کیڑا اللہ دا بندہ، کوئی غوث یا کتب بدال بندہ، کوئی متقی پرہیزگار یا نیک بندہ، جدو جا کے دیکھیا وہ پرانا پاپی جنہیں زندگی وچ قیام کوئی نہیں کیتا، زندگی وچ رکوع کوئی نہیں کیتا، زندگی وچ سجدے کوئی نہیں کیتے، عرض کیتی اللہ اے تے پرانا گناہگار ہے، فرمایا نہیں نہیں خلیل میں اپنے بندے نال صلح کر رہی ہے، الرحمن الرحیم، اللہ اللہ پاک نے قرآن پاک 3 چیزیں بیان